الكافرين عسيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. میرے نہایت واجب الاحترام مسلمان بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ تحیت و ثناء بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ ناچیز نو بیان کر کے جناب نے صلوات فرما کے سانو سب مستقت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستو، آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع تے ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع پہ ہم کلام ہوئے گا اس موضوع کا نام سماعت فرماؤ۔ احادیث مصطفیٰ ہے، آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا الدنیا سجن المومن و جنت الکافر۔ فرمایا مومن کے لیے دنیا قید ہے اور کافر کے لیے جنت ہے۔ میں ناچیر نے فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی روشنی دے اندر جب اے جہان مومنہ دی خواہشات دا جہان نہیں، کافران دی آزادی اور خواہشات دا جہان ہے، تو میں اس گل اللہ جل شانہ دے قرآن مجید فرقان حمید وچوں وہ عرض کروں گا کہ مومنان دا اگلا جہان ہے، کافران دا اے جہان ہے۔ سیانے آندے لے چورانو کھاندیا نہیں کٹیندیا لکھی دا ہوندا، جڑے چلے تے کملے اولے اور اپنے ایمان دے کچھے مسلمان کافران دیا یاشیاں، کافران دیا رہائشاں، کافران دے رہنے بہنے خوراکاں اور انہاں دے دنیا دے اندر عیاشیاں دیکھ کے اے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اور اللہ جل شانہ دے قرآن کنڈ کر چھڑ دے لیں اور اس پاسے روح کر لیندے ہیں۔ یہ انہاں واسطے
ساڑھے تو اڈے ورگیاں واسطے کچھیاں بندیاں واسطے سونے رب دا قرآن وہ پیش کرانگا اور عرض کرانگا کہ دوستا سادہ جہان اے عملہ واسطے رب نے پیدا فرمایا ہے، یہ دار العمل ہے، مومن کے لیے دار الجزا، وہ آخرت دا جہان جنت ہے، کافر واسطے چونکہ جنت نہیں ان دے واسطے دوزخ ہے، ہمیشہ دا عذاب ہے، ہمیشہ دا اس دے اتے سزا ہے اپنی کیتیاں دی، لہذا انہاں اس جہان میں آزادی نال زندگی گزارنی، خواہشاتی تکمیل پیچھے انہاں ہلکیاں ہونا ہے، تو لہذا انہاں دے اس آزادی دے جہان ہوئے کہ مومن ہرگز انہاں دے پیچھے نہیں چلدا، انہاں ورگے کم نہیں کردا، انہاں ورگا زندگی گزارن دے بندوبست نہیں کردا۔ سونے رب العالمین جل شاہ نے ایسے ہی کافرہ واسطے اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید کے اندر 18 سپارہ 19 سپارہ سورۃ الفرقان کے اندر سونے رب نے مومنان دے عقیدے اور مومنان عقیدہ سدھا فرما کے اور انہوں نے رہنمائی فرمائی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی کہ ایمان آلیا کافرانو کھاندیاں ویک کے کچھیاں نہیں بہنا، انہاں دا اے جہان ہے تیرا اگلا جہان ہے، انہاں دا اگلے جہان میں کی ہونا ہے انہاں نال قرآن مجید فرقان حمید دے اندر رب العالمین جو بیان فرمایا ہے، اگر جناب دا ذوق ہو تو سنا دے۔ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا ریب کتاب دے اندر فرماؤں الملک یومئذ الحق للرحمن وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرًا۔ سونا رب العالمین اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں ہے اس دن سچی بادشاہی اللہ دی ہونی ہے، زہری تے باطنی بادشاہی اللہ دی ہونی ہے، اس دن مالک یوم الدین، اس دن دے وچ رب العالمین دی بادشاہی ہوئے گی، مدان معاشر زہری بھی بادشاہی رب دی ہونی ہے، باطنی بادشاہی بھی رب دی ہونی ہے۔ ادھر ویکھو سونیاں اے مسلمان نو دسن واسطے رب العالمین دسنا چاہتا ہے، اے ایمان لیا ویکھتے صحیح ایتھے بھی بادشاہی ساڑی ہے، اوتھے بھی بادشاہی ساڑی ہونی ہے، لیکن ایتھے پردیاں وچ اساں اپنے آپ کو لکایا ہے، اپنی قدرت کو لکایا، پردیاں وچ جڑے قبلے تے کچھے ایمان والے ہوندے نے او ویکھ کے پریشان ہو جاندے نے، ویکھتے صحیح رب نے کنیاں طاقتاں دے چھڑیاں نے، انہیں میرے نال انج کر چھڑنا ہے، پتہ نہیں دین تے چلاں گا تے کی کرے گا، دین تے چلاں گا تے ٹوکر بند کر دے گا، دین تے چلاں گا تے جان کا دشمن بن جائے گا۔ رب العالمین دسدا اے ایمان والیا تو قائم رہ، دین تے رہ، شریعت تے رہ، میرے محمد دی غلامی دا پٹا پا کے رہ، اگر ایتھے تینوں کوئی دکھ آ جاوے گا پریشان نہ ہونی، اس دن دے اتھے سارے کٹھے ہونا ہے۔ الملک یومئذ الحق للرحمن، اس دن سچی بادشاہی میں رب العالمین دی ہونی ہے۔ ادھر ویکھو سونیا اگے رب العالمین کافران دے بارے بیان فرماؤں دا وَقَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرًا۔ سونا رب العالمین فرماؤں دا اس دن کافر سخت سختی میں چھوڑ گے، جی میں عرض کی ابتدا دے اندر
چور نو کھاندیا نہ ویکھ، چور نو پٹیندیا ویکھ، سزا لیندیا ویکھ۔ سونا رب العالمین فرماؤندا اے ایمان والیا اس دن اج تو بھوک وچے، اج تو بھوک وچے صبر پیا کرنا ہے، شریعت دا دامن نہیں چھڈنا ہے، اپنے نفس نو پٹا پا کے رکھے آئی، اپنے نفس دیا خواہشاں دا تارک بنے آئے، تینوں چلو چند دن دکھ آ گئے نے، رب العالمین فرماؤندا ہے اونا کھلے ڈنگاں واسطے او دن سختی ہونا بڑا ہی سخت ہوئے گا کافرہ ہوتے، بڑا ہی سخت ہوئے گا۔ رب العالمین فرماؤں ہے وَيَوْمَ يَعُدُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ، توجہ ہے وڈن گے اپنے ہتھاں نو چبان گے، چک وڈن گے، آکھن گے ہائے افسوس، ہائے افسوس، اساں فلانا بیلی نہ بنایا ہوندا، ہائے افسوس، اساں رسولاں دی راہ تے چلے ہوندے۔ اپنے ہتھاں نو چک وڈن گے، اپنے آپ نو کوسن گے، اپنے آپ نو پٹن گے، آکھن گے مولا کی کر بیٹھے ہیں، تیرے رسول آندے رہے، تیرا ابراہیم آیا، تیرا موسیٰ کلیم آیا، تیرا عیسیٰ روح اللہ آیا، تیرا محمد عربی آیا سی۔ ہائے افسوس، ہائے افسوس، اپنے ہتھاں نو چک وڈن گے، ظالم اپنے ہتھاں نو چک وڈن گے، آکھن گے ہائے افسوس کی کر بیٹھے ہیں، تیرا مدنی آیا، تیرے رسول آیا، سب تیرے رسولہ دی تابع داری چھڑ گے، اپنے نفس دے چل دے رہے، اپنی خواہشات دے پیچھے چل دے رہے۔ ہائے افسوس، ایک کافر آکھن گے اپنے ہتھاں نو چبان گے، پر صدقے جاواں بلال حبشی جیسے او جدو میدان معاشر آؤں گے، اس شان نال آؤں گے، نہ افسوس ہونا ہے، نہ غم ہونا ہے، نہ پریشانی ہونی، قسم خدا دی کر کے آنا قرآن مجید فرقان حمید فرماؤں ہے کہ ذوق ہوئے سنا النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ اس دن مطمئن روح ہونگیا، مطمئن نفس ہونگے، قسم خدا دی کر دیانا، اور جنہ شریعت مصطفیٰ دا دامن کدی نہ چھڑیا ہونا ہے، آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی غلامی دا بڑا اپنے گل وچ رکھنا ہے، دین مصطفیٰ نو اپنا اوڑنا بچھونا بڑھایا ہونا ہے، وہ پریشان نہیں ہونگے، مطمئن ہونگے، انہاں دیا روحاں مطمئن ہونگیا، انہاں دے جسمان آگت نہیں ساڑ سکے گی، مدان معاشر انج ہونگے جنہیں اللہ دے پرونے پہ ہوندے نے، لیکن یہ رب فرماؤں ہے کافر اپنے ہتھاں نو چک وڈن گے، اپنے ہتھاں نو چک وڈن گے، چبان گے، ہائے افسوس کاش اساں رسولہ دے رستے تے چلے ہوندے، محمد لاجپال دی غلامی دا پٹا پایا ہوندا، او چلے الحمدللہ پڑھیا کر سونے مدنی لاجپال صلی اللہ علیہ وسلم تے درود و سلام پڑھیا کر، اللہ دا شکر ادا کر دیا وہ ایسا سجدہ وچوں نہ اٹھیے، ساڈا اے ہوئی حق بن جائی۔ سونے رب العالمین نے سانو اپنے محبوب دی غلامی وچی زندہ کیتا ہے، دعا کر غلامی وچی موت آ جاوے۔ ساڈا پیر باؤ فرماؤں ہے جے ذوق ہوئے سنا دڑکے نہ بول سبحان اللہ۔ ساڈا صفیہ دا سلطان فرماؤں ہے بے بسم اللہ او یارا اسم اللہ دا
یارا اسم اللہ دا اے بھی گینا بھارا نال شفاعتی او سرور عالم عالمی او نال شفاعتی او سرور عالمی او چھٹ سی عالم سارا درود نبی تے او جس دا ایڈ پسارا میں قربانی او نا تو باہو او باہو نبی سہارا ایدر ویکھو سونے سونا رب العالمین جل شانہ اپنی لارے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اونا کافران دے پچھتاوے بیان فرما رہے ہیں آکھن گے ہائے افسوس ساڑھے کو نبی ہوں دے رہے ساڑھے کو رسول ہوں دے رہے کاش اسا نبیاں دے راتے چلے ہوں دے آدھر سانو نہ ویکھنا پہلا ایدر وے خلد والا سیانے آنکھ دینے زندگی غریب دی بھی گزر جاندی امیر دی بھی گزر جاندی خیشان دے پچھے کالی اور چٹی کرنا لیا دی بھی گزر جاندی اور جنہ بابے فرید بانو اپنے نفس کو نت پا کے زندگی گزاری ہوئے زندگیاں اونا دیا بھی گزر جاندیاں اپنا اپنی پسند ہے اپنا اپنا ذوق ہے پر قسم خدا دی کر کے آنا اے فانی جہان ہے اے مکن آلا جہان ہے رہن آلا نہیں افسوس دی کر لے او چھلا مسلمان او کملا مسلمان نہیں جیڑا اس فانی جہان نوی سندہ کرن اٹھر پہ آئے اس فانی جہان نوی سونا کرن اٹھر پہ آئے اسے دے پیچھے در پہ ہو کے اپنی قیمتی سامان جیڑیاں ایک ساتھ جیڑی جا رہی ہے جیڑی واپس آ رہی ہے اے ہیریاں تے موتیاں تو بھی زیادہ قیمتی ہے اینا قیمتی سامانو ایوے دنیا مردار پیچھے جایا کر جانا اے کسے عقل مند بندے دا کم نہیں کسے سیانے بندے دا کم نہیں ایدر ویکھو سونا رب العالمین فرماؤں ہے اس دن کافر اپنے ہتھانوں چاک وڈن گے آکھن گے ہائے افسوس کاش اساں نبیاں دے راہ تے چل جاندے رسولاں دے راہ تے چل جاندے سونا رب اونا دی گل نو مزید پیا کھول دے جے ذوق ہوئے سنا سونا رب العالمین فرماؤں ہے یا
یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا سونا رب فرماؤں دے آکھن گے ہائے خرابی ہائے افسوس کی کر بیٹھے ہیں کاش اسا فلانا بیلی نہ بنایا ہوندہ فلانے نال یاریاں نہ لاؤں جنہ سانو حق دے رات ہٹایا ہے ادھر ویکھو سونیا سب تو بڑا دوست ساڈا اللہ ہے اس دا رسول ہے پھر اسے لحاظ نہ جنہ کوئی اللہ رسول دی تابعداری کرنا لے وہ ساڈے سجن نے توجہ فرما اس جگ دا بیڑا گرک سب تو بڑے دشمن ابلیس نے کیتا جے اس تو بعد یہودی اس تو بعد نصارا جنہیں انہاں دی پیری وچ زندگیاں گزارن والے سجن بنائی بیٹھا ہے انہاں ساڈا چنگا برباد کر چھڑیا ساڈے عقائد و نظریات دا بیڑا خرد کر چھڑیا کاش آکھن گے کاش ایسا فلانا بیلی نہ بنایا ہوندا کاش ایسا فلانا سجن نہ بنایا ہوندا او چھلیا میں عرض کرانگا اللہ نو یار بنا لے اس دے محبوب نال پیار پا لے سونے صدیق نال یاریاں لا لے فاروق اعظم نال پیار پا لے بابے فرید نو اپنا رہبر تے رہنما بنا لے میاں شیر ربانی پیچھے چل جا پھر تینوں اے نہیں کہنا پینا اے نہیں آکھنا پوے گا ہائے افسوس جویں اوندا پٹھا بولو ہے میں یار بنایا تو میرا بیڑا بھی غرق کر چھڑیا سو اے اللہ دا قرآن فرماؤں دے آکھن گے اس دے کہ یا اللہ اسا فلانا سجن نہ بنایا ہوندا اسا فلانا بیلی نہ بنایا ہوندا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش اسا بیلی نہ بنایا ہوندا ہائے افسوس ہائے بربادی ہائے ساڈا بیڑا غرق ہو گیا فلانا سجن نہ بنایا ہوندا ادھر ویکھو سونیا ادھر ویکھو سونیا کی اگو آکھدے نے لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا آکھن گے بے شک انہیں میں نو بہکا چھڑیا سی بادراہ کر چھڑیا سی او بولو بے شک انہیں بہکا چھڑیا سی میں نو بادراہ کر چھڑیا سی میرے کو نصیحت بھی آئی میں قبول نہ کی تھی میرے کو نصیحت بھی سی میں قبول نہ کی تھی قرآن بھی سی شیطان بھی سی محمد عربی بھی سن یہود و نصارہ بھی سن وہ سارے اپنی دکانداریاں لا کے بیٹھے سی ایک پاسے مدنی بلاؤندے سی ایک پاسے ابو جہل بلاؤندا سی ایک پاسے قرآن بلاؤندا سی تجھے پاسے انگلش بک سینے لاؤں نو جگ ترسدا سی آکھن گے ہائے افسوس سدھے راہ جا رہا سا بہکا چھڑیا نصیحت بھی آئی پر میں نو شیطان نے بہکا چھڑیا سونا رب العالمین فرماؤندا ہے اس شیطان دا کم نہیں بندا ہے لوکانو مخلوق خدا نو امت مصطفیٰ نو برباد کر کے آخدا ہے آدھا میں نے تو سدھی گل جے رب دا ڈر ہوندا ہے اللہ دا خوف ہوندا ہے جدوں فرشتیاں نو نزول ویکھیا نا فرشتیاں دا بولی تے صحیح پچھوں کی وکھاوندا رہیا ابو جہل نو کی وکھاوندا رہیا دا پریشان نہ ہو مٹھی بھر مسلمان نے نگل جاؤ گے چبا جاؤ گے کھا جاؤ گے تھوڑی اینا کوئی جناب جی حملہ برداشت کر سکنے آؤ تسی میں بھی تھوڑے نالا ادھر ویکھو چھلیا
جدوں بدر دا مقام آیا اللہ دے فقیراں تے پیاریاں دے ہتھاں وچ ہاتھ پے محمد لجپال دی دعا دا صدقہ جدوں فرشتیاں دا نزول ہویا جبرائیل علیہ السلام پاک مبارک بن کے جدوں نازل ہوئے فرشتیاں دا 5000 فرشتیاں دا نزول ہویا ابلیس ویکھ کے آکھدا ہے او کافرو میں تے اپنے رب تو ڈرنا تسی جانو محمد جانے تسی سانو مدنی جانے ایتھے بھی اللہ فائدہ سریا کافر بے یارو مددگار کر کے شیطان بے یارو مددگار انسان کو کر کے چھڑ دیتا ہے او جھلیا جڑے کیتے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں او جڑے ترس دے سی دونوں دن راتی آج انہاں بھی باریاں ماریاں نے جدوں باغ وچ خزاں نے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے محمد بوٹیا جھوٹائی او جگ سارا سونے نبی دیاں سچیاں یاریاں نے ادھر ویکھو سونیا آکھن گے اللہ فرماؤں ابلیس بندے نو بے یارو مددگار چھڑ جاندہ ہے اگے قرآن سنا دے لو سوال آوے اور جیڑے ملہ طبقہ خوشامدی ملہ طبقہ پیر طبقہ تینو آخدہ ہے غلام رسولہ پریشان ہون دی لوڑ نہیں او بخشے آئے نبی رحمت للعالمین رب غفور و رحیم تم ملاد منائے یارنی دعائی رائے بین دا چکر لائے فلانی جگہ تو ہو آئے بابے فرید دی بہشتی تک آئے تیری بخشش پکی ہو گئی اونا واسطے میرے رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندری محمد سونے دا کلام بیان کر چھڑیا ہے جے تھوڑا ذوق ہوئے تو سنا چھڑنا سونا رب العالمین فرماؤ دے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اللہ فرماؤ دے میرا محبوب میرا مدنی سونا ساڑی بارگاہ کے اندر دعویٰ دائر کرنگے کتائی بن کے عرض کرنگے سونے ربا فلانے تیرے امتی نے قرآن نو چھڑ چھڑیا سی سادے فرمان نو چھڑ چھڑیا سی تیرے دین نو چھڑ چھڑیا سی سادی غلامی نو چھڑ کے انہیں غیرہ تے کافرہ دی غلامی دے پٹے گلوچ پالے سی سونے ربا چک کے جہنم سٹ دے او چلیا قسم خدا دی کر کے آنا پتہ نہیں ایسا قرآن نہیں پڑھ سکے مصطفیٰ دا دین نہیں سمجھ سکے جے سمجھے تے سنسری ساڑھے رابرہ گئے حالے بزرگ فرمانے لے تو ادھر ادھر کی نہ بات کر مجھے یہ بتا قافلہ کیوں لٹا مجھے راجنوں سے غرض نہیں تیری راہبری کا سوال ہے او چلیا جڑے رابر سن ساڑھے رابر سن ساڑھے رابر سن ساڑھے وڈیرے
سن وہ جڑے ساڈے چوکیدار سی انہاں تے آکھیا چھیجیا سو جا بڑی پئی ہے بخشیا جائے گا رب غفور و رحیم نبی رحمت للعالمین نہ نماز دی لوڑ نہ روزے دی لوڑ نہ حج دی لوڑ نہ تینوں زکات دین دی لوڑ نہ پتراں نوں دین پڑھاون دی لوڑ نہ اپنے مال نوں اللہ دی مخلوق دے رستے وچ خرچ کرن دی لوڑ بخشیا گیا ہے فقط میلاد بنا بخشیا گیا ہے مہر لا بخشیا گیا ہے اساں تیرے نال تے جڑے ایتھے تیرے نال ہون دا دعویٰ کردے نے سجنا دا سجن پورا پڑھن دا دعویٰ کردے نے انہاں باری رب فرمایا وقال الشیطان للانسان خذولا اللہ فرماتا ہے ہوندے اوتھے ہی چھڈ جانا مصطفیٰ سناوا دے ذوق ہوئے ہڑکے دڑکے نال بول سبحان اللہ سونے نبی لجپال فرمایا کل قیامت دے روز جدو اللہ دی بارگاہ کافر آن گے اللہ فرمائے گا او کافرو بتاں نال پیار کردے ہو ہاں رب العالمین ساڈے خدا نے اسا پیار کرنے اللہ فرمائے گا جاؤ تواڈے بت جہنم سڑ رہے ہیں جاؤ تواڈے معبود تواڈے معشوق تواڈے سجن جہنم سڑ رہے ہیں جاؤ اپنے سجنا کو ٹر جاؤ کافر آکھیں گے سونے ربا ایڈا بھی پیار نہیں ایڈی بھی سجنائی نہیں ایڈی بھی دوستی نہیں کہ جہنم ورگی اگ تے بلا وچ سامنا دے نال جائیے ادھر او جڑے ساری زندگی سجدے بتاں نو کردے نے خدا نو کنڈ بتاں واسطے کیتی رسولاں نو کنڈ بتاں واسطے کیتی کتاباں نو کنڈ بتاں واسطے کر گئے سی رب فرماوندا ائی جدوں اساں حکم کرنا جاؤ انہاں اپنے سجنا نو مل جاؤ تے سجنا کول ٹر جاؤ آکھن گے انہاں دی پیار نہیں کہ اگ ورگی بلا میں جسا سڑیے پر صدقے جاواں او تے رب العالمین انہاں کافراں دے دند کھٹے کرنے واسطے اپنے عاشقاں دی جماعت بلاوے گا اپنے سجنا دی جماعت بلاوے گا بابے فرید ورگیاں نو حکم ہوے گا میاں شیر ربانی ورگیاں نو حکم ہوے گا دادا حضور ورگیاں نو حکم وہ ساڈے نال پیار کرتے تے جی رب العالمین تیرے نال ہی ساڈی دوستی زندگی وچ رہی تیرے واسطے جینا ہویا تیرے واسطے مرنا ہویا رب آکھے گا چلو پھر جہنم وچ چھالا مارو جہنم وچ چھالا مارو او رب دیاں بیلیاں نہ سجا ویکھنا ہے نہ کھبا ویکھنا ہے نہ گھاٹا ویکھنا ہے نہ واٹا ویکھنا ہے تڑکیاں نہ جہنم وچ اونا چھالا کڈ مارنیاں نے جدوں جہنم وچ جان گے عاشقاں دے عشق دا سیک اگ برداشت کر سکے گی نہیں جہنم عاشقاں دے عشق نال چیخاں مار کے آکھے گی او سونے ربا یہ ساڈے تو بھی ود کوئی اگ بنائی رب دسے گا ساڈے عاشقاں دے عشق دی اگ تیرے تو بھی جہنم سڑ گئی جدوں عاشق باہر آن گے رب العالمین فرمائے گا اے فریدا او ساڈا تو حکم ویکھے جہنم ورگی بلا چ چھال مار چھڈی سونا فرید عرض کرے گا با یزید عرض کرن گے دادا حضور عرض کرن گے میاں شیر ربانی عرض کرن گے اسماعیل شاہ بخاری آپ عرض کرن گے او سونے ربا اسا دنیا وچ بھی تینوں ہی راضی کردے رہے ساڈا جینا مرنا تیرے واسطے دنیا وچ سی جے ایتھے جہنم بھیج کے تیری رضا ہے اے کاٹے دا سودا نہیں اسا تے راضی یار نہیں کرنا ادھر ویکھو سونے ادھر ویکھو سونے سونا رب فرماوندا ہے
میرا محبوب میری بارگاہ دعویٰ دین کرنگے اے سونے ربا فلانے میرے امتی نے میرے قرآن نو چھڑ چھڑیا سی میرے دین نو چھڑ چھڑیا سی تیری فرما برداری تے میری غلامی چھڑ چھڑی سی مدعی بن گئے انہوں مولویاں دے کلام دا کی کریے انہاں پیران دے کلام دا کی کریے انہاں نعت خانہ دے کلام دا کی کریے قرآن آخدہ مدنی مدعی ہوڑگے ملہ پیر دے نعت خون آخدہ چھڑ دیو آکھنگے مدنی قبر میں چھوڑ دیا آکھنگے چھڑ دیو اے تے میرا ہے چھڑ دیو اے تے میرا ہے مکی ہو گئی مدنی ہو گئی قسمت ساڑی لکی ہو گئی جیوے ساڑے حسین دانا جنت ساڑی پکی ہو گئی اے ملہ تے پیر تے نات خون دی بات اللہ دا قرآن سچا سنا جائے رب تے دس دائے میرا مدنی مدعی بن گے میرا مدنی میری بارگاہ اپنی امت دا مدعی بنے گا او چلے کیوں نہ مدعی بن قرآن ایڈیاں شانہ والا نبی ایڈیاں شانہ والا کہ 1.25 لاکھ نبی تیرے مدنی دی غلامی بچھاؤ نو ترس دے رہے ہیں وہ عیسیٰ علیہ السلام ورگے اللہ کر دے سن سونے ربا سانو آخر زمان نبی دی جتی مبارک دا تسمہ بنن دی سعادت لب جان دی میں عیسیٰ واسطے بڑی گل سی وہ چلیا نبی ایڈیاں شانہ والے قرآن ایڈیاں متاتے شانہ والا ہوئے تے امت دا رخ مغرب والے ہوئے امت دا رخ ابلیس والے ہوئے امت دا رخ یارب تے چوڑے والے ہوئے سواد ہوں گئی نہیں او میرے مسلمانہ رب دا قرآن دس دئی آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے کل کو نہ مانگیں گے قیامت میں اگر مان گیا نا چیز میں قرآن سنا کے تیری بارگاہ دے اندر ایک دسن دی کوشش کی تیرا مدنی ایڈیاں شانہ رہا سن کافران و کھاندیاں ناوے کافران و کھاندیاں ناوے کافران و چھتر پہنے ویکھی ذلیل ہوندیاں ویکھی برباد ہوندیاں ویکھی اللہ فرماؤں گا اپنے ہتھاں نو چک بٹن گے آکھن گے سونے ربا کی کر بیٹھے سانو ابلیس برباد کر چھڑیا سانو یورپ برباد کر چھڑیا او چلیا او نہ اوتھے پچھتونا ہے تینو اج مہلت ہی جو اہل مسلمانوں میرے مولا عنوان چور رو کھاندیاں نہیں کٹیندیاں بے کے عبرت لے بول سے صحیح کھاندیاں بے کے شریعت تو دور ہو جانا قرآن کو کنڈ کر دینا دین تو دور ہو جانا دیکھو جی زندگی تو کافروں کی ہے دیکھو جی زندگی کو یورپ کی ہے کٹی آزادی اور کھلی تو فروانی علی گزار رہے ہیں چلے انہاں فروانی آلے کھاندیاں دی زندگی تے قرآن بیان کی تھی بول تو صحیح نا او قرآن ہوئی دس دے او چلے مسلمانہ او میرے بندے آتے حضور دیا غلامہ شرم کری انہاں نو کھاندیاں نہیں انہاں نو چھتر پہندیاں دیکھی جدو قیامت دا روز ہونا ہے انہوں نے کھاندیاں بیٹے رانا کھیلنیاں یہ حضور کے غلام کا کام نہیں ہے اور سنو توجہ ہے مسلمانوں اللہ دا پیار میں خواب دے نام حضور دی محبت دیکھئے کہ ساڑھے نال حضور دے خدا دا محبت دے پیار کیے کافرانے خود پسند کی دیئے دنیا بولو جسے اللہ قرآن مجید فرقان حمید اندر فرماؤں گا محبوب اگر میری نگاہ میں دنیا دی قدر مچھر سے پر برابر ہوتی سونے تیرے غلامان دیتا تیرے دشمنان دیتا بولی معلوم ہو یا
جیڑی نا پسند شے سی تے مکن والی شے سی تے فنا ہون والی شے سی کافر اپنے واسطے پسند کیتی تے رب نے انہاں نوں دے چھڈی بول دسے تیرے نال محبت ویکھ رب رسول دی رب نے تواڈے ساڈے واسطے او چنیا جنوں فنا نہیں جن دی بقا ہی بقا ہے جیڑا جہان مکن والا نہیں صرف جڑے 65-70 ہیں نا انہاں نوں ذرا اپنے آپ نوں کھنج کے گزار لے فریدا ٹریا بولو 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 یہ میرے موضوع کی مناسبت سے نہیں لیکن میں جناب کی بارگاہ 6 منٹوں کی امید ہے کہ مکمل ہو جائے گا کھڑ کے تڑکنا بولو سبحان اللہ اپنے پیر و مرشد خواجہ محمد شفیع لاجپال زندہ مجد ہو کی بارگاہ چند انتظامہ نے لکھیاں نے اتواری بارگاہ پیش کر دیں آج تے مرشد لاجپال دا ضرورت نہیں نا اس جہان اللہ دے بندے مرشد کریم ہو گئی جیڑا بندے دا ہاتھ پڑھ کے خدا تک پہنچا چھڑ دے تو جڑا کو آکے سانو فیض نہیں نپا وہ نے کہے کہ جڑا ہاتھ تو چھڑائے مرشد نہیں چھڑیا بولتے سے کوئی ہاتھ چھڑا کے تے سجے کبھی ہوئے تے مرشد لاجپال تینوں تو ہاتھ رکھ مرشد کے ہاتھ وچ خدا تک نہ پہنچی ہو سکتا ہی نہیں بولتے سے نظر دا ات بڑا نوکری ہے میرا محض ہے میں نو بل نہیں توڑ نبھاون دا میں نو بل نہیں توڑ نبھاون دا او خواجہ آپ نبھاوی میں نو بل نہیں توڑ نبھاون دا او چشتی آپ نبھاوی میں نو بل نہیں عرض سنا مردہ میں نو چج نہیں تو سب بولنے ہیں تکلے شیر پڑھ سکاں پانی لایا مٹھیاں نو مدتا ہو گیا رخ ٹھول دا مٹھیاں نو میں نو بل نہیں توڑ نبھاون دا بل نہیں توڑ نبھاون دا بولو میں چھلی میں چھل وللی مایا سگڑ سے آنا میں چھلی میں چھل وللی مایا سگڑ سے آنا او تیری ذات مطابق مایا تیری ذات مطابق مایا او میں آداب نہ جانا میں نو بل نہیں توڑ نبھاون دا چشتی آپ نبھاوی میں نو بل نہیں یار مناون دا او سونا آپ نبھاوی میں نو بل نہیں عرض سناون دا او میں مٹی تو سونا مایا میں کوچھی تو سونا مایا او سونا مایا میں نو چاہے درشن پاون دا او میں نو چاہے درشن پاون دا او مایا آپ نبھاوی میں نو چاہے درشن پاون دا خواجہ آپ نبھاوی میں نو بل نہیں توڑ نبھاون دا میں جدو بولا جا پورا بنایا تو پھر بولنا ہے میں نے پتا ہے میں حالی کاغذ سے لکھے اپنا
وہ شیر اگا پچھا جتا ترتیب نہیں بانی دی جی دے بولو سبحان اللہ اڑکے دڑکڑا بولنا سبحان اللہ چھات کرم دی پاوے ڈھولا پاپن مووی تار ڈھولا چھات کرم دی پاوے ڈھولا پاپن مووی تار ڈھولا ہو ویلا ہو گیا خیر پاون دا ہو ویلا ہو گیا خیر پاون دا ہو ڈھولا آپ بھی بھاوی مینوں بل نہیں توڑ نہیں پاون دا خواجہ آپ بھی بھاوی سانوں چج نہیں عرض سناون دا او میں ادلا تو تیری گولی بھر دے آس امید دی چھولی او میں ادلا تو تیری گولی بھر دے آس امید دی چھولی تیرا کم ہے لاج نبھاون دا ہو تیرا کم ہے لاج پانی کوثر دا پیندے ہو او تواڈے نال تالائیاں لج پاوے سجیدے ہو جی تیرا کم ہے لاج نبھاون دا او ڈھولا آپ نبھاوی سانوں چج نہیں عرض سناون دا او سونا چشتی آپ بھی بھاوی سانوں چج نہیں اور پیار تیرے میں وہڑے بڑھ کے عشق تیرے دے بیڑے چڑھ کے پیار تیرے میں وہڑے بڑھ کے عشق تیرے دے بیڑے چڑھ کے چیتا بھول گیا گھر نو جاون دا ہو چیتا بھول گیا اب مردیا اور لکھن کے دڑکنا ہو چیتا بھول گیا گھر نو جاون دا کھا جایا آپ بھی بھاوی چیتا بھول گیا گھر نو جاون دا چشتی آپ نبھاوی سانوں چج نہیں یار نبھاون دا ہو سانوں بل نہیں توڑ او بے قدرہ کچھ قدر نہ جاتی ات کیتی خوب تسلی دنیا نال پجاری سر دے او کتیا دے گل تلی او بک بک اکھیاں ویکھ کے روشن ویکھ حویلی کلی کوچ چشتی اساڈن کیتا دا پیوے سی گھر تھلی ہو مینوں چج نہیں یار نبھاون دا او سونا آپ نبھاوی مینوں بل نہیں عرض سناون دا کل بعد نماز عشاء انشاءاللہ بڑے اساتذہ دا بیان چمبر ڈیوو اڈے دے نال اڈے دے سب دوستاں دعوت ذوق شوق نال جایا جے انشاءاللہ روحانی خوراک بھی لبے گی